سکو جان تو ود کے پیارے مدنی نے اکھ دے تار سکو جان تو ود کے پیارے مدنی نے اکھ دے تار ابو بکر عمر عثمان علی اور باقی صحابہ سارے سکو جان تو ود کے پیارے مدنی نے اکھ دے تار ابو بکر عمر عثمان علی اور باقی صحابہ سارے کہ جے منظر ہو سر جے ویلے او سارے اللہ اکبر دے لیندے حسن نارے کہ جے منظر ہو سر جے ویلے او سارے اللہ اکبر دے لیندے حسن نارے جدا رب ہوئے حامی ملے کیویں ناکامی صحابہ دی کرو غلامی لوگو سکو جان تو ود کے پیارے مدنی دے اکھ دے تارے ابو بکر عمر عثمان علی اور باقی صحابہ سارے دین اسلام دی خاطر گردنا کو کٹواگے چند قربان کتوں نے حق دی گال دساگے دین اسلام دی خاطر گردنا کو کٹواگے چند قربان کتوں نے حق دی گال دساگے بہادر بھی ڈھیر ہن بڑے ہو دلیر ہن اللہ سے نشیر ہن لوگو سکو جان تو ود کے پیارے مدنی نے اکھ دے تارے ابو بکر عمر عثمان علی اور باقی صحابہ سارے سکو جان تو ود کے پیارے مدنی نے اکھ دے تارے ابو بکر عمر عثمان علی اور باقی صحابہ سارے ہکے دسترخوان تے کھانا کھاندے ہو سن ہکے دسترخوان تے کھانا کھاندے ہو سن مدنی وی صحابہ دے رلے باندے ہو سن ہکے دسترخوان تے کھانا کھاندے ہو سن مدنی وی صحابہ دے رلے باندے ہو سن صحابہ سائیں دا جھوٹا پیندے حسن سائیں کو دیکھ جیندے حسن ڈاڑے خوش تھیندے حسن لوگو سکو جان تو ود کے پیارے مدنی دے اکھ دے تارے ابو بکر عمر عثمان علی اور باقی صحابہ سارے سکو جان تو ود کے پیارے مدنی دے اکھ دے تارے ابو بکر عمر عثمان علی اور باقی صحابہ سارے